بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اج دا ولاگ کردے آں شروع۔ تے 3-4 دن ہو گئے نا برتن دھون والے پئے سیگے، تے اج جیہڑے برتن تھوڑے بہت نا خراب ہو گئے سی، اس لئی زیادہ محنت لگی ایہنوں دھون نوں۔ خراب کس وجہ توں ہو گئے سی؟ ہاں، خراب کیوں ہو گئے سی کہ ساڈے برتن جیہڑے نا کھاڈے دے وچ پے رہے سی 3-4 دن توں۔ تے بیگم صاحب، تسیں اپنے پیر تے اپنے کپڑے سارے گلے کر لئے۔ بیگم صاحب نوں سردی نال اینا پیار اے کہ کپڑے وی سارے گلے کر لئے۔ اللہ دی بندی اے، شوز پا بند ہے۔ سیگے تے چھٹے پے گئے، پے کے گلے۔ ہاں، توں ہن شوز پا لا، ہیں، ایہہ لاہ دے۔ گھر دی صفائی بیگم صاحبہ نے کل ہی کر لئی سی۔ ماشاءاللہ سارا گھر صاف ستھرا ہو گیا۔ تسیں دیکھو۔ بیگم صاحب، ہن توں آٹا گنھن لگ گئی۔ آٹا تھوڑا نہیں؟ کنیاں روٹیاں دا؟ اپنا ناشتے دے برابر۔ ناشتے دے برابر اے۔ تے مینوں توں ایہہ دس کہ ہن آپاں اگ کتھے بالنی اے؟ باہر بالنی اے کہ کتے ہور اندر بالیے یا کتھے بالنی؟ اندر ہی بالنی۔ اندر موسم دیکھنے آں باہر دا۔ موسم تاں جی باہر بدل بنے ہوئے سارے، تے بارش دا کوئی پتہ نہیں ہیگا کہ کس ٹائم آ جاوے۔ تے کچن وی ساڈا تھوڑا تھوڑا گلا ہیگا سائیڈاں توں، آ دیکھو۔ بئی چلو مزید مشورہ کردے آں بیگم نال۔ بیگم، ہاں جی۔ کوئی نہیں، اگ باہر فی الحال بال لینے آں، تے چاہ جیہڑی اے اوہ اندر پکا لواں گے۔ چلو صحیح۔ ایہدی ٹائم نہیں لگیا سالن پکان دا۔ تے تسیں نا جا کے اچار دا پیکٹ لے آؤ۔ اچار دا پیکٹ اک لے آواں، دو لے آواں؟ دو دے۔ دو لے آواں؟ چلو ٹھیک اے، توں آٹا گن لو اونی دیر فیر، ہیں؟ ٹھیک۔ لو جی، ایہہ ساڈے باہر the view اے۔ تے میں ہن اچار لین چلیاں تاکہ ناشتہ اسیں اوہدے نال کراں گے۔ پراٹھے نال نا اچار تے چائے بڑی مزیدار لگدی اے۔ کوئی احساس نہیں لوکاں نوں پانی وچ گلی دے چھڈیا ہویا۔ دیکھو کنا پانی، چکڑ۔ السلام علیکم ٹھیکیدار صاحب۔ سر، دو اچار دے پیکٹ دیا جے۔ ہور طبیعت صحت ٹھیک اے؟ بالکل ٹھیک اے۔ آہ پانی ایہناں چھڈیا ہویا وچ گلی دے، کچھ ہوئے نا، چلو بارش دا ہی اے ایہناں دے مکاناں مکوناں دا۔ مکاناں دا جی، گھراں دا آئی جاندا۔ گھراں دا آئی جاندا، جو گلی نوں بندہ صاف رکھ لیندا تھوڑا جیہا۔ بس جی، بتھیرا کریدا جی۔ ہے ماشاءاللہ، ہے ماشاءاللہ، دھپ نکل آئی اے۔ دھپ توں بعد یقین کر جو گرینری بہت پیاری لگدی اے، ماحول، اللہ تعالیٰ دی قدرت دیکھو کہ دھپ نکلے نا تے بارش ہووے، تے بارش توں بعد دھپ جیہڑی نکلدی اے نا، بڑا خوبصورت منظر لگدا۔ دیکھو، ایہہ لے اچار دے پیکٹ دو۔ ادھر رکھ دے۔ ایہہ رکھ دتے جی۔ کنی کو دیر اے ہن آٹے نوں میں اگ بالاں؟ ہاں، دھپ نکل آئی اے ہن، میں تاں کہندا باہر ہی بال لئیے، دیکھیں کنا دھپ وی سیکاں گے، نال اگ وی بل جائے گی، ہیں؟ ٹھیک اے؟ ہاں جی۔ معاملات ٹھیک نیں؟ ودھیا۔ ودھیا نیں؟ گھینٹ قسم دے نیں، ہیں؟ ہاں جی۔ گھینٹ نیں معاملات، بہت گھینٹ نیں۔ بیگم، میں جیہڑا ہیگا چولہے توں میں کہندا ایہہ سارا کچھ لاہ دئیے تے اگ بالیے ایہنوں منٹ لا کے، ہیں؟ ایتھے نال چارپائی وی ڈاہو۔ ایتھے دھپ تے؟ چارپائی توں کتھے رکھ؟ کراں گے نا، ایتھے ناشتہ بنا کے دھپے بہہ کے منجی تے کھانا کھاواں گے۔ ہاں، ٹھنڈ وی بڑی لگ رہی دھپ تے، ویسے وی تھوڑا سکون ہو جائے گا، جسم گرم ہو جائے گا۔ دستا کپڑے خشک آ میرے، دیکھو بھجے پئے۔ بھجے پئے، میں تینوں کہیا توں چینج کر لے، ہن توں چینج نہ کریں تے فیر تیری مرضی اے۔ میں کہندی اک واری کم شم کر کے تے فیر۔ روٹی ہن پکانی، کم تاں ہے نہیں اینا۔ اچھا جی۔ ہاں، تے چارپائی کتھے بیٹھک چ رکھی آ؟ ہیں؟ بیٹھک چ رکھی چارپائی؟ ہاں جی۔ جیہڑی پئی اے نا برانڈے چ، ہاں۔ اوہ تے اتھے برتن رکھے میں دھو کے۔ ہاں۔ جیہڑی بیٹھک چ پئی اوہ چک کے۔ بیگم کہندی کہ ایہہ چک کے جیہڑی نا، ایہہ باہر پا دئیے دھپ تے۔ ہاں، ڈھکن تاں ٹٹا ہویا وا کہ میں کہنی آں کہ چونا شونا یا کوئی مٹی شٹی نہ وچ آٹے دے مکس ہو جاوے۔ آہ دیکھ کے دیکھدی آں۔ دیکھیا تاں۔ اوہو، آ گئی، آ گئی، آ گئی، آ گئی ڈھکن بیگم ہے۔ چلو، ہن چونے توں بچت ہو جائے گی، آٹے چ کوئی چیز ڈگے گی نہیں۔ ہاں، مٹی شٹی نہیں ڈگے گی، ہیں؟ بل جا، بل جا، آل تو بلال تو، اوئے ہوئے ہوئے ہوئے، آل تو جلال تو، آئی بلانٹ آل تو۔ ماشاءاللہ، الحمدللہ، ناشتہ جیہڑا ساڈا تیار ہو گیا وا تے گرم گرم دھپ دے وچ گرما گرم ناشتہ وا۔ گرم گرم دھپ تے گرما گرم ناشتہ ہے۔ سارا ہی توں پھڑ لیندی۔ چل بس اتنا بتھیرا۔ اوہو۔ ایتکی تے واہوا ہی نکلے۔ واہوا ہی نکل آیا ہے۔ اج نا اچار تے پراٹھا تے گرما گرم چائے کھا کے بڑا ہی مزہ آ گیا تے پیٹ بھر کے کھانا کھادا۔ شکر الحمدللہ۔ اک گل کراں تہانوں، جدوں ناشتہ کرنا ہوندا، اس توں بعد وی بندہ کھانا کھاوے، بھاویں برتن پہلے دھونے پیندے، اس توں بعد فیر بندہ کھانا کھاندا، فیر برتن دھون والے ہوندے، ڈبل ڈبل برتن دھپدے۔ عمران، میں تہاڈے واسطے اک چیز لے کے آئی ہاں۔ کی چیز لے کے آئی ہے ہن؟ بڑی سپیشل ہے۔ کٹا کھول کے لے آئی ہے؟ نہیں، بسکٹ دا پیکٹ۔ کتھے ہے؟ دکھا۔ سچی؟ ہاں۔ واہ بھئی واہ۔ او مینوں پتہ ہے پلاسٹک دا ہیگا۔ توں بڑی چلاک ہے۔ لکڑاں بارش۔ میں کہیا سک جان گیاں، دھپے رکھ دتی۔ ہاں، چلو، باقی وی رکھ دے چک کے، چھوٹی چھوٹی جیہڑی۔ بیگم تیرے، اک منٹ، اک سائیڈ توں میں پھڑ لینا، اک سائیڈ توں میں پھڑ لینا۔ بی بی، ایداں چکی نہیں جانی، سٹ سٹ لگ جاؤ۔ اوہدے نا پرے کر کے دیوار دے نال لا دے۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ چل ایتھے رکھ دے، ایتھے ہی رکھ۔ ایہہ دھیان نال، کتے پوچا نہ تھلوں خراب ہو جا۔ ماشاءاللہ، مرغیاں کنیاں سوہنیاں وا دیکھو۔ تے آہ جیہڑے کلے رکھے آ، بکریاں وغیرہ بنھن لئی رکھیاں ہوئیاں۔ تے ایدھر نا پانی دا انتظام کیتا ہویا، پیپ لگا ہویا، جدوں نہری پانی آندا اودوں کیناں بھر کے استعمال کردے آ۔ تے آہ ہیگا مرغیاں دا گھر، چھوٹا جیہا مٹی دا۔ تے آہ پرالی تے لکڑیاں نوں جوڑ کے کانے شانے تے آہ دیواراں جیہیاں بنائیاں ہوئیاں۔ آہ دیکھو جھونپڑی ہے، اٹاں تے فیر مٹی نال لپیا ہویا وا، اپر چھپرا جیہا پایا ہویا۔ نال دیوار دیکھو کنی خوبصورت ہے۔ آہ مٹی دی جھونپڑی جیہی، کمرے ٹائپ۔ میں بور ہو رہی، مینوں کوئی سوہنا جیہا گانا سنا دیو۔ بور ہو رہی، تینوں سوہنا جیہا گانا سنا دئیے۔ ہاں جی۔ اچھا۔ نال اپنے بھین بھرا وی سن لین گے۔ اچھا۔ ہاں۔ اٹھ دلا چل ڈھونڈن چلیے، اٹھ دلا چل ڈھونڈن چلیے، سجن گھر نئیں او ملدے، بن تکلیفوں نئیں او ملدے نا، جیہڑے محرم نیں دل دے۔ ہو اٹھ دلا چل ڈھونڈن چلیے، سجن گھر نئیں او ملدے، بن تکلیفوں، بن تکلیفوں نئیں نا، جیہڑے محرم نیں دل دے۔ سجن لبھ لو، ہاں۔ میں چلی ہاں۔ اچھا، اچھا، چل مار کک، لگ جاندا پتہ۔ مار، مار، سدھا کر موٹر سائیکل۔ اوئے، اوداں چڑھ کے سدھا کر، پھڑ کے کردی پئی۔ کر، کر۔ کک مار۔ ویکھیں رنگیلی نوں لے کے اڈ نہ جائیں۔ مار کک۔ مار۔ کک تاں مار۔ چلو۔ مار۔ چل کے کک مار۔ میں اوداں کہندی مینوں ول سکھاؤ، کک وج نہیں رہی، ول سکھاؤ اینوں۔ میں سٹارٹ کر لوں گی۔ کر سٹارٹ۔ جا بی بی، تیرے کول سٹارٹ ہی نہیں ہو رہی۔ او، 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 بس، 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 توں تاں فیر بند ہوندا پئی۔ گیئر لا کے فیر بند کر دتا توں۔ چل سٹارٹ کر۔ زور لا۔ اوئے۔ کر۔ اوداں کہنی مینوں ول سکھاؤ۔ سٹارٹ ہو نہیں رہیا تے ول خاک ہی کھانی۔ او کوا وی مذاق کر رہیا تینوں۔ میں ہن چلا کے ہٹنا۔ چلا۔ پراں کدھر الر جانی ہے؟ بس ہو گئی؟ چل لے آ تھلے، لے آ، لے آ، تیرے وس دا روگ نہیں، تینوں ول نہیں سکھانا۔ جس دن تیرے کول موٹر سائیکل سٹارٹ ہونی شروع ہو جائے گی نا، اس دن سمجھ آ جائے گی مینوں کہ واقعی توں ول سکھ سکدی ایں۔ رکاں کی؟ ہن گیئر نہ تھلے لا۔ کدھر موٹر سائیکل پا کے اتے اتے رکھ۔ او جا اللہ دی بندی اے۔ بیگم صاحب، چنگا ول سکھن لگی، تیرے کول جو قابو نہیں ہوندی۔ تے کیا تیرے کول جو نہیں موٹر سائیکل، آ مینوں بانہہ پھڑا۔ موٹر سائیکل جلدی کر، نکل تھلے۔ جا بے وقوفا، نکل۔ موٹر سائیکل تیل پھڑ، پھڑ، مینوں موٹر سائیکل چکن دے۔ اللہ دی بندی، موٹر سائیکل دا بھاویں تیل ہی ڈل جاوے۔ تہانوں یار اپنی رنگیلی دی زیادہ پئی پرواہ کہ میری؟ رنگیلی دی وی ہیگی، تیری وی ہیگی۔ میرے سٹاں لگیاں، تسی مینوں پچھیا ہی نہیں۔ سٹاں تینوں گھر جا کے پچھوں۔ لے، ہن وچ پا دتی موٹر سائیکل۔ ہن کڈھو باہر۔ میں تینوں کہیا سی تینوں ول نہیں آنا، وچ کسے دے ماریں گی۔ شکر کر ادھر پانی نہیں لگیا ہویا سی۔ تسی پہلے سجن تے لبھ لو۔ پہلا سجن ڈگیا پیا۔ اوئے بندی اے، سٹ سُٹ تے نہیں لگی؟ نہیں۔ صحیح دس۔ ماسا کو لگی ہتھ تے۔ ہتھ تے لگی ماسا اک، دکھا۔ چلو کوئی نہیں، بچ گئی ایں۔ ایہہ کر، شکر کر موٹر سائیکل بند ہو گئی، نہیں تے توں ایہہ وچ ہی، سریوں دے وچ ہی، ایہدے وچ، رائے دے وچ ہی لے کے چلنی سی، اوہ اتھوں تینوں چک کے لیانا سی۔ رستے وچ اسی گھر جا رہے سی تے بیگم کہندی میں کوئی چیز لینی کھان واسطے 20 کو روپے دی، تے اوہ چیز لے رہی اے۔ فیر اوہ اتھے کہ مسجد اے، بیگم نوں باہر کھڑاں گے تے نماز عصر the time ہو گیا، اتھے نماز مسجد ادا کر کے تے فیر اسی گھر نوں جاواں گے۔ بیگم صاحب پتہ نہیں کی کی لے کے، کی لیا؟ بسکٹ تے شاہی۔ چلو ٹھیک اے، میں اتھے نماز پڑھ لینا فیر، تے توں باہر کھڑی ہو کے کھاندی رہیں، ہیں؟ ٹھیک، آ لو۔ ایہہ کنے بچے؟ 20 روپے دی، 30 روپے؟ 80 روپے۔ اچھا، 20 روپے دی چیز لئی۔ اج زمین دے نیچے نا تندور آ، تے ادھرلی سائیڈ تے دیکھو، ایہہ سیمنٹ دا بنا کے تے وچ ایہناں بالٹی راہی ہوئی اے، ایہدے وچ روٹی لا کے تے پکاندے آ تندور تے پا کے۔ تے آہ توی اے۔ ہن ایہہ روٹی ایتھے بنا کے لکوئی گیا۔ ایہہ ہن مینوں وی بسکٹ کھوانے آ کہ کلے کلے کھانے آ؟ اس لئی تے رکھیا ہویا وا، تسی نماز پڑھ رہے سی تے میں کھادی نہیں، میں کہیا گھرے جا کے اکٹھے کھاواں گے۔ گھرے جا کے اکٹھے؟ گھینٹ اے توں بئی، گھینٹ اے۔ اے ماشاءاللہ۔ میری گل سنو۔ ہاں۔ جدوں میں موٹر سائیکل چلایا نا، میں ڈگی آں، اوہ میرے کول پتہ نہیں کی چیز لگی، میرے اینی اینی جگہ تے ساڑ مچن ڈیا۔ جلن ہو رہی اے؟ اوہ کوئی ہونی اوتھے کوئی روڑی شوڑی وجی ہونی، اوہدی وجہ توں ہونا۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ چلو ہن کوئی ہانڈی سالن روٹی۔ الحمدللہ اسی اپنے گھر پہنچ گئے آں۔ سانوں آندے دے شام ہو گئی۔ شام تاں ہو گئی اے۔ ہن بیگم صاحبہ ہن نا تازہ تازہ نا گرما گرم گھینٹ جیہی روٹی بنا کے دے دے۔ اچھا جی۔ کی بنا دے؟ گھینٹ جیہی روٹی۔ گھینٹ جیہی روٹی بنا دے، شاباش، چھیتی کر۔ تے امید کردی میرے بھین بھراواں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اور پلیز ساڈے بھین بھراواں کول ساڈی جیہڑی اے نا ریکویسٹ آ کہ ساڈے چینل نوں لازمی واچ وی کریا کرو، سبسکرائب وی کریا کرو۔ تہاڈا کچھ نہیں اے نا، ساڈی زندگی بن جائے گی، ساڈی مدد ہو جائے گی تہاڈی طرفوں۔ تے پلیز، پلیز ساڈی ریکویسٹ جیہڑی اے نا ضرور منیو۔ اللہ حافظ۔